جے اگر چاہتے ہو کہ رب ساڈے گناہاں نو معاف کرے تے پھر آمنہ دے لال دی ذات اتے کسرت نال درود پڑھیا کرو، کسرت نال درود۔ تے درود کیڑا پڑھنا ہے؟ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میرے بھائی، میرے برادر، مینوں یاد آیا نبی دا پروانہ ہے، اے دا نام ہے ابی بن کعب رضی اللہ تعالی عنہ۔ درود دی فضیلت نو سنیا تے ایک دن آقا علیہ السلام دی خدمت اندر حاضر ہوئے تے آکے آندے نے سونیا محبوبہ اللہ دے رسول جی میرا جی چاہندا میں تواڈے اتے درود پڑھاں تے سونیا مینوں اینا کہ دس دیو میں پڑھا کنا کو، دل بڑا کردا کہ تواڈے تے درود پڑھا لیکن پڑھا کنا سونیا یہ دس دیو۔ آقا علیہ السلام فرماندے نے او بھائی ما شیطا جنہ تیرا جی چاند ہے، جنہ تیرا جی چاند ہے۔ پھر بھی ہے سونیا آقا فرماندے نے چل تو ہی دس دے کنہ کو پڑھ سکنا ہے۔ آندہ سونیا میرا دل کردا ہے کہ عبادت جیڑی ہے او دے میں 4 حصے کراں، ایک حصہ میں تواڈے تے درود پڑھ لیا کراں، 3 حصے میں عبادت کر لاں رب کو ہور مانگ لواں۔ تے آقا فرماندے نے اے او بھائی ما شئت فإن زدت فهو خیر لک۔ سبحان اللہ سبحان اللہ۔ آقا فرماندے نے او بھائی یار اگر میرے کہن تے تھوڑا جا ہور پڑھ لویں تے اے تیرے واسطے بہتر ہے۔ فهو خیر لک، خدا دی قسمیں کدی ترجمہ جان دے ہو نا، عربی جان دے ہو تے تڑپ جاؤ، فَهُوَ خَيْرٌ لَكَ، آقا فرماندے نے تیرے واسطے بہتر ہے۔ اچھا سونیا آندہ ہے پھر انج کرنا جی میں 2 حصے تواڈے تے درود پڑھ لیا کرانگا، 2 حصے رب کو میں مانگ لیا کرانگا۔ تے آقا فرماندے نے ما شئت فإن زدت فهو خیر لک۔ فرمایا یارو بھائی اگر میرے کہن تے اور زیادہ کر لویں تے تیرے واسطے بہتر ہے۔ سبحان اللہ سبحان۔ اوہ درود آندہ ہے کہ نہیں؟ اور بولو دے صحیح یار آندہ ہے۔ اور درود ابراہیم جڑا نماز جو پڑھ دے کاروبار تے کھلوتا ہے پڑھ لیا کر، گھر وچ کوئی پریشانی چھوٹی وڈی آئے پڑھ لیا کر، دکان دا کاروبار ہیٹھاں جا رہے ہیں تے انہوں پڑھ لیا کر۔ او میاں اگر بیماری دے وچ مبتلا ہو گئے ہیں تے انہوں پڑھ لیا کر اللہ اللہ۔ آقا فرماندے نے یار میرے کہنتے اگر پڑھ لویں تے اے تیرے واسطے بہتر ہے۔ اچھا سونیا تے آندہ پھر میں 3 حصے تواڈے تے درود پڑھنا وا، یعنی 1 گھنٹہ تے ہوندے جو پونا گھنٹہ 45 منٹ میں تواڈے تے درود ہی پڑھاں گا تے اس تو بعد آخر میں بھی کچھ منگنے رب کولوں تے سونیا 15 منٹ میں رب کولوں منگ لیا کرانگا۔ تے آقا فرماندے نے اے بھائی گل تے تیری ٹھیک ہے لیکن میرے کہنتے فَإِنَّ شِئْتَ، اے میرے اے پیارے بھائی آقا فرماندے نے ما شیدہ اگر میرے کہنتے اور زیادہ کر لویں ما شیدہ او عارف دے عباسیہ زیاں نگریو ذرا توجہ کرنا۔ فرمایا ما شیدہ فَإِنَّ زِدْتَ فَهُوَ خَيْرٌ لَكَ، اے بھائی اگر میرے کہنتے اور زیادہ کر لویں تے تیرے واسطے بہتر ہے۔
سبحان اللہ سبحان. تے جناب ابی بن کعب رضی اللہ تعالیٰ عنہ آندے نے سونیا پھر میں رب کولوں ہور کی منگنا ہے, میں کلا درود ہی پڑھدا رہواں گا, دنے بھی راتی بھی صبح بھی شام بھی گھر بھی باہر بھی. سونیا میں پھر تواڈے تے درود ہی پڑھدا رہواں گا. تے پروانیوں اگلے الفاظ سن لو جڑے آقا علیہ السلام نے فرمائے, خدا دی قسمیں آب زر نہ لکھن دے قابل ہے, سونے دے پانی نہ لکھن دے قابل ہے. آقا فرماندے نے اے ابی پہلے نمبر تے اے تو درود سارا ہی پڑھدا رہے گا. اگر درود ہی پڑھدا رہے گا پہلے نمبر تے رب تینوں بن منگے عطا کر دے گا. جو منگنا بن منگے رب تینوں عطا کر دے گا. اور نمبر 2 فرمایا تیرے دکھاں نو تیریاں مصیبتاں نو تیریاں پریشانیاں نو رب ختم کر دے گا. تے نمبر 3 آقا فرماندے نے ابی درود پڑھن دی وجہ نال اللہ تیرے سارے گناہاں تے معافی دا قلم پھیر دے گا. پڑھو گے درود اور پڑھو گے اے تہاڈا ہی فائدہ ہے. او میاں اے اپنا ہی فائدہ ہے. آج پڑھ لواں گے تہاڈا بھی فائدہ ہے میرا بھی فائدہ ہے. اللہ مال نال نوازے گا, اللہ اولاد نال نوازے گا, اللہ پریشانیاں دور کرے گا, اللہ دکھاں مصیبتاں پریشانیاں نو دور کرے گا. میرے بھائی میرے برادر اور کسے بڑی پیاری گل کیتی ہے, فرماندے نے پڑھو درود پیغمبر اتے حب نبی دے پاروں قرب حضوری ملے ضروری, اور قرب حضوری ملے ضروری. اللہ دے درباروں تے پروانیاں نوٹ کر لو, ملن جزاواں مٹن خطاواں پاک درود وسیلے, ملن جزاواں مٹن خطاواں پاک درود وسیلے. او پڑھو درود او گناہگارو ایسے بناؤ ہیلے.